حضرت مولانا قاری بنیامین عابد صاحب. اللہ اکبر اللہ توجہ کرنا قدرہ تیزی وقار غور کر دے جانا درہ پتہ لگا قرآن ایک انقلابی کتاب ہے پڑھن والا پڑھے پر دل لاکے سن والا سنے پر دل لاکے پڑھن والا پڑھے پر دل لاکے پڑھے انشاءاللہ انقلاب آئے گا. حضرات تیزی وقار دلان دا سکون چاندے ہو قرآن پڑھیا کرو. شوگر دی بیماری تو نجات چاندے ہو قرآن پڑھیا کرو. دل دی بیماری دی نجات چاندے ہو قرآن پڑھیا کرو. ڈپریشن تو بچنا چاندے ہو اللہ دا قرآن پڑھیا کرو. بلڈ پریشر دی بیماری تو بچنا چاندے ہو اللہ دا قرآن پڑھیا کرو. کرونا وائرس تو بچنا چاندے ہو اللہ دا قرآن پڑھیا کرو. نور قرآن پاک اندر ایمان قرآن پاک اندر ہدایت قرآن پاک اندر روشنی قرآن پاک اندر جنت دا ذکر قرآن پاک اندر جہنم دا ذکر قرآن پاک اندر ایمانیات دا ذکر قرآن پاک اندر رب دے عرش دا تعارف قرآن پاک اندر اللہ دے فرشتیاں دا تعارف قرآن پاک اندر ابلیس دا تعارف قرآن پاک اندر انبیاء دی ہسٹری قرآن پاک اندر قرآنیاں تاریخاں قرآن پاک اندر اللہ رب العزت دی رحمت دا ذکر قرآن اندر عظمت دا ذکر قرآن اندر شام دا ذکر قرآن پاک اندر میرے رب دی رحیمی دا ذکر قرآن پاک اندر میرے رب دی اسم اعظم دا ذکر قرآن پاک اندر اللہ دیاں صفتاں دا ذکر قرآن پاک اندر شرک دا رد قرآن پاک اندر توحید دا بیان اللہ دے پاک کتاب قرآن پاک اندر میرے پیغمبر دی رحمت دا ذکر قرآن اندر میرے پیغمبر دی عصمت دا ذکر قرآن پاک اندر میرے پیغمبر دی رحیمی دا ذکر قرآن پاک اندر میرے پیغمبر دی امت دی خیر خواہ دا ذکر قرآن پاک اندر کڑی چیز جڑی تینوں قرآن تو نہیں لگ سکتی ہدایت قرآن اندر شفاء قرآن اندر رحمت قرآن اندر عزت قرآن اندر خیرت دا ذکر قرآن اندر شرم دا ذکر قرآن اندر پرم دا ذکر قرآن اندر پردے دا ذکر قرآن اندر حوران دا ذکر قرآن اندر باغیچے جنت دا ذکر قرآن پاک اندر جغرافیہ قرآن پاک اندر میتھ قرآن پاک اندر میڈیکل قرآن پاک اندر وہ لوگ جناب یہ تمام سائنس قرآن پاک اندر جنہیں قرآن پڑھ لیا انہیں جغرافیہ پڑھ لیا جنہیں قرآن پڑھ لیا انہیں میتھ پڑھ لی جنہیں قرآن پاک پڑھ لیا انہیں سائنس پڑھ لی جنہیں قرآن پڑھ لیا انہیں میڈیکل پڑھ لیا جنہ قرآن دا قاری ہے اللہ دی قسم میڈیکل دا واقف ہے جنہ قرآن دا قاری ہے جغرافیہ تو واقف ہے جنہ رب دے قرآن دا قاری ہے میں تو واقف ہے پیدا کرنے والے رب دی قسم ہے ساری دنیا دا علم قرآن اندر ہے وہ علم ہو نہیں سکتا جنہ قرآن دے وچ نہیں ہو سکتا وہی آیت صحیح قرآن والا قرآن ایک بے ریب دا ریب کتاب ہے اور جنہاں نو گورے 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 کرنے ہیں اتوں گورے بچوں کالے حسد دے پرے انہاں نو پچھو تے صحیح کہ انہاں نو سب کچھ کتوں لبیا ہے وہ چیخ چیخ کے کہیں دے سانو سب کچھ قرآن چرانے اللہ اکبر اللہ میرے دوست نے امریکہ دے اندر آج تو کچھ نہ 5-6 سال پہلے انہوں نے بات سنائی کہنے لگے میں امریکہ دے اندر کار تے جا رہا سا ٹیکسی چلا کار تے جا رہا میں نے ایک لڑکی نے جناب اشارہ کیتا رکن دا تے میں رک گیا وہ میرے نال بیٹھ گئی پچھلی سیٹ تے میں بھی کھانے مکمل گاؤن پہنے نقاب کیتا مکمل پردہ تے میں دے نال انگلش دے وچ گل کیتی میں دے نال اردو دے اندر گل کیتی میں آکھا ظاہر ہے جویں لباس پہنے ہیں کوئی جناب فیملی ہوئے گی پاکستان دی انڈیا دی میں جناب وہ دنال گل کیتی اردو دے اندر انہیں میں نے جواب انگلش دے اندر دیتا میں نے پتہ لگا اردو نہیں جانن والی انگلش بولن والی لڑکی ہے میں دے کڑے پھر پوچھیا بیٹا ہے کتھوں ہے سارا کچھ ہے اتھوں دا تے کلچر جدا نہیں اتھوں دا تے نظام جدا نہیں یہ تے پڑھن والیاں ترین والیاں لڑکیاں سکت پہنتیاں نے شارٹ کٹ لباس پہنتیاں نے اے تیرا نقاب تیرا برقع اور تیرا گانے کی سارا کچھ ہے انہیں اپنے سینے دے نال لگایا
ہویا قرآن کدی آئے انہیں آکھا میں نے جو لبی آئے اس قرآن وچو لبی آئے میں نے جو لبی آئے اس کتاب وچو لبی آئے میں نے جو ملی آئے اس کتاب وچو لبی آئے اللہ دی قسم قرآن بڑی لارے بلتے بیاب کتاب ہے ایک قرآت کانفرنس ہے اگلے دن میں ایک فیس بک کے قاری صاحب دی تلاوت پہ خریا سا رنگ دا کالا کاری ہے رنگ دا کالا کاری ہے کہ لوگوں قرآن پڑھتا ہے کوئی او دی داڑی پیا چمدائے کوئی او دے رخسار پیا چمدائے کوئی او دا متھا پیا چمدائے کوئی او دے ہاتھ پیا چمدائے جب میں دل وچ سوچیا کاری آئے گل تیری نہیں ہے گل ساری رب دے قرآن دی ہے یہ گل ساری رب دے